بسم اللہ والحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ اجمعین اما بعد۔ معزز احباب گرامی، یہ سیرت النبی علیہ الصلاۃ والسلام دے مبارک سلسلے دی 6ویں قسط ہے، 6واں ایپیسوڈ ہے۔ گزشتہ قسط دے اندر میں تہاڈے سامنے گال پیش کیتی ہے کہ نبی علیہ الصلاۃ والسلام دی جڑی مکی زندگی ہے، مکی حیات ہے، او کو اساں تے 3 قسماں دے اندر تقسیم کر سکتے ہیں۔ پہلا وہ زمانہ ہے جن اندر نبی علیہ الصلاۃ والسلام نے چپ چپاتے دعوت دیتی ہے، خفیہ دعوت دیتی ہے۔ یہ دورانیہ 3 سال تک محیط ہے۔ دوجا دورانیہ ان دے اندر نبی علیہ الصلاۃ والسلام نے اعلانیہ دعوت دیتی ہے۔ تے تیجا وہ دورانیہ ہے جن دے اندر نبی علیہ الصلاۃ والسلام نے مکہ مکرمہ دے آسے پاسے دے قبیلیاں دے اندر ون تے انہاں دے سرداراں کو، انہاں دے لوگاں کو دین دی دعوت پیش کیتی۔ جڑا یہ چپ چپاتا دعوت دا زمانہ ہے، اس زمانے دے اندر قریش مکہ نے نبی علیہ الصلاۃ والسلام کو کہیں قسم دی کوئی اذیت یا تکلیف نہیں دیتی۔ ان دی ایک تے وجہ یہ ہے کہ نبی علیہ الصلاۃ والسلام اعلانیہ دعوت نہ دیندے ہن، بلکہ آپ صرف انہاں لوگوں کو دعوت دیندے ہن جنہاں کو نبی علیہ الصلاۃ والسلام سمجھدے ہن کہ یہ دین کی گال کو سن سن، دین دی گال کو سمجھ سن، دور اندیش ہیں، سمجھ بوجھ والے لوگ ہیں یا آپ دے قریبی ہیں، انہاں کو نبی علیہ الصلاۃ والسلام دین دی دعوت پیش کریں دے ہن۔ اچھا، مکہ دے اندر کچھ ایہو جے نوجوان بیوی ہن، کوئی ایہو جے لوگ بیوی ہن کہ جڑے مشرکین مکہ کو شرک تو روکیندے ہن۔ تے مشرکین مکہ یعنی اہل مکہ ایہو سمجھتے ہن کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم بھی ہونا ہی چوں کوئی بندے ہیں یا ہونا علی کار کوئی بندے ہیں۔ مثال دے طور تے امیہ بن ابی الصلت ہے، اس بن سعادہ ہے، زید بن عمرو بن نفیل ہے، یہ 3 اہم لوگ ہیں جڑے مشرکین مکہ کو شرک تو روکیندے ہوندے ہن۔ لیکن جڑے نبی علیہ الصلاۃ والسلام نے اعلانیہ دعوت دا آغاز کیتا، ان دے بعد مشرکین مکہ نے نبی علیہ الصلاۃ والسلام کو اذیت دیون تے تکلیف دیون شروع کر دیتی۔ اتھاں ایک نقطہ یہ بھی سمجھ گئے کہ جویں اساں شروع دے اندر گال ذکر کیتی ہے 5ویں ایپیسوڈ دے اندر کہ نبی علیہ الصلاۃ والسلام دی جڑی دعوتی زندگی ہے وہ 2 حصیاں دے اندر تقسیم ہے، مکی زندگی تے آپ دی مدنی زندگی۔ اینے ہی قرآن مجید دی جڑیاں صورتاں ہیں یا جڑی وحی الہی ہے ان دیاں بھی 2 قسماں ہیں۔ ایک کو مکی صورتاں آکھا ویندے تے دوسری قسم کو مدنی صورتاں دا نام دتا ویندے۔ مکی صورتاں او ہیں کہ جڑیاں ہجرت تو پہلے نازل تھیں تے مدنی صورتاں او ہیں جڑیاں ہجرت تو بعد نازل تھیں تے جڑیاں انہاں دے موضوعات ہیں، انہاں دوہیں صورتاں دے، انہاں دوہیں قسماں دے او موضوعات بھی ایک دے کلو فرق ہیں۔ مثال دے طور تے جڑے مکی صورتاں ہیں او صورتاں اتنی وڈیاں صورتاں نہیں بلکہ او مختصر صورتاں ہیں یا چھوٹیاں صورتاں ہیں یا اوسط درجے دیاں درمیانیاں صورتاں ہیں۔ انہاں صورتاں دے اندر جڑا قرآن مجید دا انداز ہے، جڑا اللہ تبارک و تعالی دی وحی دا انداز ہے، اللہ دے کلام دا انداز ہے، وہ عاجز کرن والا انداز ہے۔ ان دے اندر ایمان تے توحید ان دا اثبات شدت نال کیتا گیا تے انہاں صورتاں دے اندر شرک دی نفی کیتی گئی ہے۔ ایویں انہاں صورتاں دے مضامین دے اندر پرانی امتاں دے قصے بھی ہیں، پچھلے نبیاں دے قصے بھی ہیں، انہاں دا تذکرہ اللہ تبارک و تعالی نے بطور عبرت دے کیتے تاکہ لوگ انہاں کولوں عبرت حاصل کریں تے نصیحت حاصل کریں۔ ایویں مکی صورتاں دا جڑا ایک اہم ترین موضوع ہے وہ مرن تو بعد دوبارہ جیون دا ہے کہ انسان ان دنیا تو جڑے مر ویسی چلا ویسی تا اللہ تعالیٰ او کو قیامت دے دن دوبارہ اٹھے سن۔ اور لوگ یہ گال دوتے اعتراض کریں دے ہیں جنہ ذکر اللہ نے قرآن مجید دے اندر کیتے کہ جڑے اساں مر کپ ویسوں، مٹی تھی ویسوں، ساڈے ہڈیاں گل سڑ ویسن تے اساں کیویں جڑا ہے او دوبارہ قیامت دے دن اساں اٹھائے ویسوں۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمائندن ایحسب الانسان ان لن نجمع عظامہ بلا قادرین علی ان نسوی بنانا، کہ بندہ تا اے سوچیندے، اے گمان کریندے کہ میں میری گلیاں سڑیاں ہڈیاں کو اللہ تعالیٰ کیویں دوبارہ زندہ کرے سی۔ اللہ فرمائندن کہ اساں تا این چیز دے اوتے بھی قادر ایسے کہ جڑے ان دی انگلی دے پور ہیں جی کو اساں فنگر پرنٹ آدھے ہیں کہ انگلی دے پور، انگلی دے نشانات بھی اللہ تبارک و تعالیٰ دوبارہ صحیح بڑھا دے وے۔ تے اساں دنیا دے اندر بھی چیز مشاہدہ کریندے صحیح چیز کو دے دے ہیں کہ جڑے ساری انگل دے اوتے یا ہاتھ دے اوتے کوئی زخم تھیندے، کوئی نشان لگ دے تا اون دے بعد جڑے دوبارہ نواں چمڑا آندے، نویں جلد آندی ہے تا اون دے اوتے اوہ نشان اوہیں ہی ہوندے جویں پہلے ہوندے ہن۔ تے اللہ تبارک و تعالیٰ این چیز دے اوتے قادر ہے کہ اللہ تبارک و تعالیٰ این دنیا تو بعد ایک بئی دنیا کو قائم کرے جی کو آخرت دا نا دتا ویندے تے اللہ تعالیٰ اون دے اندر اچھے لوگاں کو اچھائی دا بدلہ دے وے تے اللہ تعالیٰ برے لوگاں کو سزا دے وے۔ جہاں تک مدنی صورتاں دا تعلق ہے، مدنی صورتاں دے جڑے مضامین ہیں ان دے اندر اللہ تبارک و تعالیٰ نے احکام اور مسائل بیان کیتے ہیں۔
ان دے اندر اللہ تبارک و تعالیٰ نے مثال طور تے نماز، روزہ، حج، زکوٰۃ، نکاح اور طلاق، وراثت دے مسائل، سود دے مسائل، زکوٰۃ دے مسائل، آپس دے لین دین، معاملات، تجارت دے مسائل اللہ تعالیٰ نے ذکر کیتے ہیں، جڑے مدنی صورتیں ہیں نسبتاً مکی صورتاں تو زیادہ طویل تے وڈیاں صورتیں ہیں۔ جیڑا نبی علیہ الصلوۃ والسلام دا اعلانیہ دعوت دا دورانیہ ہے وہ نبوت دے چوتھے سال دے شروع تو گھن کے نبوت دے 7ویں سال تک محیط ہے۔ اگر ڈٹھا ونے تا یہ بھی تقریباً 3 تو 4 سال بڑھ دیں کہ جن دے اندر سونے نبی علیہ الصلوۃ والسلام نے دین دی اعلانیہ دعوت دی۔ ان دا حکم اللہ تبارک تعالیٰ نے ارشاد فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ وَاخْفِضْ جَنَاحَكَ لِمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ فَإِنْ عَصَوْكَ فَقُلْ إِنِّي بَرِيءٌ مِّمَّا تَعْمَلُونَ وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ۔ اللہ سونے فرمائیں کہ اے نبی تساں اپنے قریبی رشتہ داراں کو ڈراؤ تے جیڑے لوگ مومنہ چھوں تواڈی اتباع کریں انہاں واسطے اپنے نرمی دے پہلو کو ودھا چھوڑو، نرمی کرو انہاں دے نال۔ کہ جیڑے لوگ تواڈی نافرمانی کریں تساں انہاں کو آکھو چا کہ میں اون چیز تو بری ہاں، میرا اون چیز نال کوئی تعلق نہیں کہ جو تساں عمل کریندے پے، اور میں اپنے رب جڑا غالب ہے الرحیم سب تو ود کے مہربان تے رحیم و کریم ہے، میں اون دے اوتے بھروسہ کریندا۔ این آیت کریمہ دے نزول تو بعد سونے نبی صلی علیہ الصلوۃ والسلام نے اپنی جڑی قوم ہے، اپنا جڑا قبیلہ ہے، انہاں کو اعلانیہ اللہ دے دین دی طرف سدا۔ ان دا طریقہ سونے نبی صلی نے اختیار کیتا کہ سونے نبی صلی صفا پہاڑی دے اوتے سویرے چڑھ گئے تے صفا پہاڑی دے اوتے چڑھ کے آپ علیہ الصلوۃ والسلام نے آواز لاون شروع کر دیتی، یا صباحا یا صباحا۔ یہ جڑا جملہ ہے یا یہ جڑی آواز دا انداز ہے یہ جہاں انداز ہے کہ جن دی وجہ تو لوگ اون جگہ دے اتے یا اون آواز دی طرف بھج پوندے ہیں کہ پتہ نہیں کیا معاملہ تھی گئے۔ یعنی اساں آکھ سکتے ہیں کہ اون زمانے دا ایک ڈسٹریس سگنل ہے، SOS سگنل ہے، ایک ایمرجنسی سگنل ہے کہ لوگوں میری طرف دوڑو، اتنا ایک مسئلہ تھیا کھڑے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جڑے آواز لئی تے ہر پاسوں جنہ لوگوں نے آواز سنی انہاں پوچھا کہ آواز کون لیندا پہ، لوگوں نے دسا کہ محمد صلی اللہ علیہ وسلم دی آواز ہے، تو لوگوں پاسے ٹر پہ بھج پہ کہ بھئی محمد رسول اللہ تے امین ہیں، صادق ہیں، سچ بولندن، اگر وہ سکو سڈی پین کہیں ایمرجنسی دے اندر کہیں پریشانی دے اندر تے کوئی وڈا مسئلہ ہو سی۔ جڑے وہ سارے نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے آ کے جمع تھیون شروع تھی گئے تے پوچھنے ہاں دسو کیا مسئلہ ہے، تے آپ علیہ الصلوۃ والسلام نے انہاں کو آکے میں کو اے دساؤ اگر میں تا کو اے آکھاں کہ این پہاڑ دے پیچھوں ایک لشکر ہے جڑا تواڈے اوتے ہونے حملہ کر دے سی، تساں کیا میری گال کو قبول کرے سو؟ انہاں لوگاں آکھے کہ اساں تا کو کہیں کوڑ بولیندا نہیں ڈیٹھا، اساں تاری گال دے اوتے ایمان گیا ناسوں، تاری گال کو منے سوں کہ واقعی پہاڑ دے پیچھوں ایک فوج کھڑی ہے جڑی ساڈے اوتے حملہ کر دے سی۔ نبی علیہ السلام نے آکھے ول میں تو کو ڈراون واسطے آیا اللہ دے عذاب تو کہ قیامت قائم تھی سی تے اون قیامت دے نہیں اللہ تعالیٰ تہاڈا حساب کتاب کرے سی، لہٰذا تساں این گال دی تصدیق کرو لا الہ الا اللہ کہ اللہ دے علاوہ کوئی معبود برحق نہیں، اللہ دے علاوہ کہیں دے سامنے اپنے جبین نیاز کو نہیں جھکاونا، اللہ دے علاوہ کہیں دے سامنے اپنی جھولی کو نہیں پھیلاونا، اللہ دے علاوہ کہیں دے سامنے اپنے متھے کو نہیں ٹیکنا، تساں این گال دی تصدیق کرو تفلحو کامیاب تھی ویسو تملک العرب والعجمہ۔ ایک روایت دے الفاظ ہیں کہ اگر تساں لا الہ الا اللہ آکسو اللہ دے اوتے ایمان گھنا سو تساں عرب و عجم دے بادشاہ بڑھ ویسو، اللہ تک عرب و عجم دا مالک بڑھا دے سی، بادشاہ بڑھا دے سی۔ جڑلے انہاں ایک گال سنیے کہ این بندے ساکوں این ساموں کٹھا کیتے کہ اے ساکوں اپنے اون دین دی دعوت دے وے کہ جیڑے دین دی خفیہ دعوت دیندا ودا ہے، تو انہاں لوگاں نے نبی علیہ الصلوۃ والسلام کو معاذ اللہ برا بھلا آکھن شروع کر دیتے تے آپ دا سگا چاچا اون نبی علیہ الصلوۃ والسلام دی مخالفت کی تھی، آپ دے بارے انہیں برے الفاظ بولے جن دی مذمت دے اندر اللہ تبارک و تعالی نے قرآن مجید دے اندر سورہ اللہ کو نازل کیتا۔ جڑے نبی علیہ الصلوۃ والسلام نے اعلانیہ نبوت دا اعلان کیتا، اعلانیہ دعوت دین دیون شروع کیتی، او اے دور ہے جڑے دور تو نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے تے آپ دے صحابہ کرام دے اوتے آزمائشاں دی ابتدا تھی۔ یعنی نبوت دے چوتھا سال او سال ہے جڑے سال تو لوگوں نے نبی علیہ الصلوۃ والسلام کو تکلیفاں دیون شروع کیتیاں، آپ دا دل دکھاون شروع کیتا، آپ کو اذیتاں دیون شروع کیتیاں، آپ کو برا بھلا کرن شروع کیتا۔
تے اللہ تبارک و تعالی نبی علیہ الصلوۃ والسلام کو آیت نازل کر کے حوصلہ دیندے ہوندے ہن، مثلا فاصدع بما تؤمر وآرض عن المشرکین، اللہ تعالی حوصلہ دیندے ہن، تسلی دیندے ہن کہ اللہ دے رسول ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کو جو اللہ تعالی آدھا پہ جو اللہ نازل کریندا پہ تساں او وضاحت نال کھول کھول کے لوگاں دے اگوں بیان کیتی آؤ تے تساں مشرکین تو اعراض کرو۔ اتھا اعراض تو احباب گرامی اے مراد ہے کہ اے سونے نبی سے تساں انہاں دی تکلیفاں دے اوتے صبر کرو۔ اللہ تعالی ارشاد فرمانے نے بے مقام دے اوتے سورۃ الاحزاب دے اندر ولا تطع الکافرین والمنافقین ودع اذاهم وتوکل علی اللہ وکفی باللہ وکیلا، کہ اے سونے نبی سے تساں کافراں تے منافقاں دی اتباع تے اطاعت نہ کرو، ودع اذاهم انہاں دی تکلیفاں کو چھوڑ دیو۔ چھوڑن دا کیا مطلب ہے؟ چھوڑن دا یہ مطلب ہے تساں انہاں دی تکلیفاں دے اوتے صبر کرو تے اللہ دے اوتے بھروسہ رکھو۔ اللہ بھروسہ رکھن واسطے کافی ہے، بطور کارساز دے کافی ہے، تے اللہ تعالی بطور بھروسہ مند دے بھی اللہ تبارک تعالی کافی ہے۔ تے اے جڑا نبی علیہ الصلوۃ والسلام نے اعلان کیتا ہے نا کہ اے لوگو اللہ دے اوتے ایمان گھناؤ، اے او ٹائم ہے جڑے ٹائم دا ورقہ بن نوفل نے نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے خدشہ ظاہر کیتا ہے کہ کاش میں اون ٹائم زندہ ہوا کہ جڑے تاری قوم تو کو اپنے شہر تو کٹ دے سی، تاری دشمن تھی ویسی، یعنی این موقع تو بعد نبی علیہ الصلوۃ والسلام دی جڑی قوم ہے وہ نبی علیہ الصلوۃ والسلام دی دشمن بڑھ گئی، انہیں آپ کو تکلیفیں دیون شروع کر دیتیاں۔ تکلیفاں باب گرامی دو طرح دیاں ہن، جسمانی تکلیفاں بھی ہیں، ذہنی تکلیفاں بھی ہیں۔ جسمانی تکلیفاں کیا ہیں؟ سنن ترمذی دی روایت ہے کہ جڑے نبی سے انہیں کوئی صفا دے اوتے آکھا ہے کہ اے لوگو لا الہ الا اللہ آکھو تساں کامیاب تھی سو۔ سنن ترمذی دے اندر آندے کہ ہوں موقع دے اوتے ابو لہب نے صرف نبی علیہ الصلوۃ والسلام کو برا بھلا نہ آکھا ہے جڑا آپ دا سکا چاچا ہے، بلکہ ابو لہب نے اون موقع دے اوتے زمین تو ایک بڑا وٹا چا گدا، ایک پتھر چا گدا کہ گویا نبی علیہ الصلوۃ والسلام کو پتھر مار دے سی۔ نبی علیہ الصلوۃ والسلام کو اون دے بعد لوگاں نے مشرکین مکہ نے علل اعلان جسمانی تکلیفاں دیون شروع کر دیتیاں۔ ایک دفعہ سونے نبی سے مکہ دے اندر یعنی بیت اللہ دے صحن دے اندر نماز پڑھ دے پے ہن، جڑے آپ سجدے دے اندر گئے تے کافراں دے وڈے 7 سردار ہن، انہاں نے آپس وچ گال کیتی کہ کیڑا بندہ ہے جڑا فلاں جگہ تے اٹھ نار تھی آلا تھے اون دی اوجڑی چا کے ای محمد صلی اللہ علیہ وسلم دے اوتے آ کے سٹ دے وے۔ ایک انہاں چوں بدبخت اٹھا تے انہاں دی تحریک دے اوتے انہاں دے آکھن دے اوتے او اوجڑی چایا نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے اون سجدے دے اندر اوجڑی سٹ دے۔ کس قدر احباب گرامی اذیت دی گال ہے، کس قدر تکلیف دی گال ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام جیسا صابر شاکر بندہ بھی این اذیت دے اوتے نبی علیہ الصلوۃ والسلام دا صبر دا دامن وہ ٹوٹ گیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اون ٹائم ہاتھ چاگے دے اللہم علیک بقریش، اے اللہ قریش دے انہاں لوگاں کو پکڑ گئن۔ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمائیں کہ او جڑے 7 وڈے سردار ہن نا جنہاں ہونی نبی علیہ الصلوۃ والسلام کو تکلیف دیتی ہے، میں انہاں کو ڈٹھا ہم کہ غزوہ بدر والے دن بدر دے کنویں دے اندر کٹے مرے لاتے ہیں، یعنی اللہ تبارک و تعالی نے سونے نبی سے علیہ الصلوۃ والسلام دی اون دعا کو اپنی بارگاہ دے اندر قبول کیتا تے آپ کو تکلیف دیون والے کو اللہ تبارک و تعالی نے انہاں دا انجام دکھایا۔ ابو لہب تے اون دی جڑی بیوی ام جمیل ہے اے بھی نبی علیہ الصلوۃ والسلام کو دوہیں تکلیفاں دیندے ہن، اذیتاں دیندے ہن۔ اے تکلیفاں تے اذیتاں احباب گرامی فقط سونے نبی سے تے محدود نہ ہن، بلکہ اعلانیہ نبوت دا اعلان تے اعلانیہ دعوت دین دی وجہ تو جڑے لوگ اسلام قبول کر چکے ہیں مشرکین مکہ نے انہاں کو بھی ہر طرح دی اذیت دیتی ہے۔ ہر بندہ انہاں غریب، کیونکہ مسلمان ہوں او جڑے مسلمان ہن وہ غریب ہن، کمزور ہن، نادار ہن، ہر بندہ انہاں کو تکلیف دیون دی کوشش کریندا ہے۔ آل یاسر یعنی حضرت یاسر، انہاں دی اہلیہ سمیہ، انہاں دوہیں کو جڑا نا او شہید کر دتا گیا تے انہاں دی جڑی زوجہ سمیہ ہے او ابو جہل نے شہید کیتا تے اے اسلام دی راہ دے اندر شہید تھیون والی، جان اپنی پیش کران والی پہلی خاتون ہے۔ تے یاسر جڑے ہن رضی اللہ تعالی عنہ انہاں کوئی شہید کیتا گیا تے اے جڑا قبیلہ بنو مخزوم دے لوگاں نے انہاں دے اوتے ظلم کیتا۔ اسی طرح حضرت عثمان ابن عفان رضی اللہ عنہ انہاں کو انہاں دا چاچا مریندا ہے، کٹیندا ہے کہ تساں کیوں اپنا دین چھوڑ گئے وے۔ اچھا باب گرامی تا سمجھن دی گل ہے جیڑا بندہ مسلمان تھیندا ہے اہل مکہ مشرکین او کو آدھے ہن تو بے دین تھی گئی تے پیو ماں دا اپنے ڈاڈے پر ڈاڈے دا دین چھوڑ دیتے لہذا تو بے دین تھی گئی، او کو ہی گال دے اوتے کٹیندے ہن، تکلیفاں دیندے ہن۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ، حضرت خباب، حضرت مصعب بن عمیر تے پتہ نہیں کتنے صحابہ کرام ہن
جنہاں کو روزانہ دی بنیاد دے اوتے اذیتاں دتیاں ویندیاں ہن، جنہاں کو روزانہ دی بنیاد دے اوتے تکلیفاں دتیاں ویندیاں ہن۔ اور احباب گرامی فقط جسمانی تکلیفاں سونے نبی صحیح کو تے صحابہ کرام کو نہ دتیاں ویندیاں ہن، بلکہ ذہنی تکلیفاں بھی دتیاں ویندیاں ہن۔ تے تساں ایک گل سمجھدے ہو کہ جڑی ذہنی تکلیف ہوندی ہے نا او انسان دے اوتے زیادہ بھاری ہے بنسبت بمقابلہ جسمانی تکلیف دے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے دو صاحبزادیاں سیدہ رقیہ تے سیدہ ام کلثوم رضی اللہ عنہما، انہاں دو دا جڑا نکاح ہے او ابو لہب دے دو پتراں نال تھیا ہویا ہے۔ ابو لہب نے اپنے پتراں کو آکھ کے سونے نبی صحیح دی انہاں بیٹیاں کو طلاق دیوا دیتی۔ اللہ اکبر کبیر۔ احباب گرامی تو کو میں شروع دے اندر گال دسی ہے کہ سونے نبی صحیح دا جڑا سب تو چھوٹا بیٹا ہے اوندا نام ہے سیدنا عبداللہ رضی اللہ عنہ۔ جڑے عبداللہ اللہ کو چلا گیا، فوت تھی گیا، تے ابو لہب نے ای گال دے اتے خوشی منائی، مشرکین مکہ نے ای گال دے اتے خوشی منائی، تے انہاں آکھے کہ نعوذ باللہ کہ محمد اب تر تھی گئے، محمد دی نسل کٹ گئی ہے، محمد دی جڑ کٹ گئی ہے۔ این موقع دے اتے اللہ تبارک و تعالی نے سونے نبی سے کو حوصلہ دیون کیتے، فرمایا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر، کہ اے سونے نبی سے تساں پریشان نہ تھی، وہ تہاڈا دشمن ہی جڑ کٹا ہے، تہاڈا دشمن ہی ابتر ہے، تہاڈا دشمن ہی ناکام تے نامراد ہے، تساں ابتر نہیں وے۔ احباب گرامی کتنی وڈی اذیت دا معاملہ ہے کہ انسان دا بیٹا اللہ کو چلا ونے، اون دا لخت جگر اللہ کو چلا ونے، تے اون دے مشرک اون دے مخالفین، اون دے دشمن اون دے بیٹے دی وفات کو خوشی دا ذریعہ بڑھا گئے۔ انسان دوتے گال کتنی شدید انسان دے دل دوتے گال اثر کریں دی، کو کتنا تکلیف تھی دی ہے، لیکن قربان اساں تھیوں سونے نبی صحیح دے صبر دے ہوتے، سونے نبی صحیح دی استقامت دے ہوتے کہ آپ جبل استقامت ہن، آپ صبر دا پہاڑ ہن، کہ سونے نبی صحیح علیہ الصلوۃ والسلام نے اتنے وڈی ذہنی اذیت دے باوجود بھی اللہ تعالیٰ دے دین دی طرف دعوت دیون کو نہیں چھوڑا۔ احباب گرامی تساں گل جان دے ہو کہ مشرکین مکہ پتہ نہیں سونے نبی صحیح کو کیا کیا آدھے ہیں، معاذ اللہ ثم معاذ اللہ، او گالی اپنے زبان تو ادا کرندے ہوئے ساڈا ہاں دکھ دے، ساڈا دل کمب دے، جیڑا گالی مشرکین مکہ سونے نبی صحیح واسطے آدھے ہیں، آپ کو معاذ اللہ ثم معاذ اللہ جادوگر آکھا ویندا ہے، آپ کو مجنون آکھا ویندا ہے، آپ کو پتہ نہیں آپ کو جھوٹا آکھا ویندا ہے، پتہ نہیں آپ علیہ الصلوۃ والسلام دے بارے کیو جیں جڑا نا او استعمال کیتے ویندے ہیں برے القابات، لیکن نبی علیہ الصلوۃ والسلام انہاں برے القابات دے اوتے بھی صبر کریندے ہیں تے اللہ تبارک و تعالی دے دین کو پھیلیندے ہیں۔ احباب گرامی جڑا ایک قریش مکہ ہن نا، اے سوچیندے ہیں بیٹھے کہ کیویں اساں نبی صحیح کو روکوں، کیویں انہاں دی دعوت کو اساں اون دے اگوں اساں بند چھوڑوں۔ او جناب ابو طالب کو چلے ویندے ہیں، جناب ابو طالب کو ون کے آدھے ہیں کہ اپنے تساں بھتریجے کو سمجھا گے نو کہ او ساڈے دین دے بارے کوئی گل نہ کریندا رہے، لیکن نبی علیہ الصلوۃ والسلام اپنے چچا کو جڑے انہاں دی کفالت کرندے ہوندے ہیں، جنہاں دے گھر نبی علیہ الصلوۃ والسلام پلے وڈے تھے، انہاں کو نبی علیہ الصلوۃ والسلام آکھ دیندے ہوندے ہیں کہ اے میرے چچا میں اللہ دے دین دی دعوت دیون تو رخصاں کہنا، اے میں کو جو مرضی اذیت دیون میں اللہ دے دین دی طرف سے دیساں کھڑا۔ ایویں احباب گرامی حج دا زمانہ نیڑے آندا پیا۔ اچھا اون وقت بھی بیت اللہ دی عزت ہی سانگو ہے کہ سارے عرب کو پتہ ہے کہ اے اللہ دا گھر ہے جڑا پہلے حضرت آدم نے بڑھائے، ول سارے دار ابراہیم علیہ السلام نے بڑھائے، تے ول اساں دی تعمیر نو کیتی ہے، او سارے ای گھر دا عمرہ بھی کریندے ہن، طواف بھی کریندے ہن، حج بھی کریندے ہن۔ جویں حج دا زمانہ نیڑے آیا مشرکین مکہ پریشان تھی کہ انہاں آکھے کہ اے جڑے محمد صلی اللہ علیہ وسلم ہیں اے تے حاجیاں کو اپنے دین دی دعوت دے سن، لہٰذا انہاں پہلے اے جڑا نا پلان بڑھا گیا کہ جیڑا حاجی آسی اساں کو مکہ پجن تو پہلے آکسوں کہ مکہ دے اندر ایک ایسا بندہ ہے جڑا دے کہ میں اللہ دا رسول ہاں، اللہ دا نبی ہاں، لہٰذا اون دی گل نہ سنائے، وہ جھوٹا آدمی ہے۔ اچھا اب ہن جیڑا بندہ بھی حج واسطے آندا پیا ہے، قریش مکہ باہر بہ کو پہلے سمجھا دیندے ہن، او جڑے مکہ آندا ہے نبی علیہ الصلوۃ والسلام کو اللہ دا دین سنیندے ہن، اللہ دے دین دی دعوت دیندے ہن، یعنی حج و بنیادی سبب بڑا جن دی وجہ تو پورے عرب دے اندر ایک گال پھیل گئی کہ مکہ دے اندر ایک ایسا بندہ ہے جڑا دے کہ میں اللہ دا آخری رسول ہاں تے اللہ دا آخری نبی ہاں، تساں بتاں دی عبادت کو چھوڑ دیو تے ایک اللہ دے سامنے اپنے سر کو چکاؤ۔ ایویں جدن بھی نبی علیہ الصلوۃ والسلام دین دی دعوت دیون واسطے نکلدے ہوندے ہن، مشرکین مکہ نبی علیہ الصلوۃ والسلام کو آ کے روکیندے ہن، ان دے کئی انہاں دے طریقے ہن۔ مثال دے طور تے ایک شخص گانے گاون والیاں تے نچن والیاں خواتین گھن کے آیا
خرید کے آیا، او کو پتہ لگتا ہے کہ نبی کریم نے فلاں بندے کو وان کے دین دی دعوت دیتی ہے، او انہاں نچن والیاں گاون والیاں خواتین کو دے بھیج دیندا ہے کہ ونو او بندے دے سامنے وان کے تساں گانے گاؤ، او بندے دے سامنے وان کے تساں جڑا نا او غزلاں گاؤ، اون دے وان کے تساں نچو، تاکہ اون دے ذہن وچوں محمد رسول صلی اللہ علیہ وسلم دی گال نکل ونے۔ احباب گرامی، یعنی کتنا اوچھا ہتھ کنڈا استعمال کریں دے ہن، کتنے غلط طریقے استعمال کریں دے ہن نبی سے کو روکن واسطے، نبی علیہ الصلوۃ والسلام کو ایک اللہ دی طرف سڈن تو باز آون کتے وہ لوگ کیا کچھ کریں دے ہوندے ہن۔ ان دے علاوہ انہاں ایک دفعہ نبی علیہ الصلوۃ والسلام کو اے بھی آکھا کہ چلو این کریں دے ہیں کہ سر نال وعدہ کرو چا ایک سال اساں تواڈے رب دی عبادت کرے سوں تے ایک سال تساں ساڈے رب دی عبادت کرے، لیکن نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے این موقع دے اوتے اللہ تبارک تعالی نے سورۃ الکافرون کو نازل کیتا، ان دے اندر آپ نے واضح اعلان فرما دیتا کہ جیندی تساں عبادت کریں دے وے میں اون دی عبادت نہیں کریں دا، تے جیندی میں عبادت کریں دا تساں اون دی عبادت نہیں وے کریں دے، تہاڈا اپنا دین ہے میرا اپنا دین ہے۔ یعنی وہ این حد تک آ گئے ہن کہ چلو تساں سارے نال کہیں گال دے اوتے ٹھہ پو، ایک سال اساں تواڈے دین دے اوتے چلسوں، ایک سال تساں سارے دین دے اوتے چلائے، لیکن اے چیز بھی نبی علیہ الصلوۃ والسلام کو اللہ تعالیٰ دے دین دی طرف سڈن تو نہ روک سکی۔ احباب گرامی، اے او بنیادی ایک نقشہ میں تواڈے سامنے پیش کیتے کہ جڑے سونے نبی علیہ الصلوۃ والسلام نے اللہ تبارک و تعالیٰ دے دین دی طرف اعلانیہ کھلم کھلا دعوت دیون دا آغاز کیتے۔